الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم.
ہر قسم دی حمد و ثنا اللہ ذوالجلال والاکرام واسطے لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، گزشتہ خطبہ جمعہ دے اندر سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی عظمت اور شان اور مقام بیان کرن دا ارادہ سی، مگر خطبہ جمعہ بار دوسرے کسی علاقے دے اندر پڑھانا پہ گیا۔ احباب نے ساڑھے ایک مسلک دے بزرگ عالم دین مولانا یوسف اختر صاحب رحمت اللہ علیہ جو گزشتہ ہفتے دے اندر وفات پا گئے سن پرو کی چیمہ دے، احباب دی خواہش سی کہ انہاں دی وفات تو بعد اس مسجد وچ خطبہ جمعہ تسی دیو، انکار نہ کر سکیا جدی وجہ تو جمعہ پچھلا اتھے پڑھایا۔ آج دے خطبہ جمعہ دے اندر اوہی عنوان لے کے حاضر ہویا، سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی عظمت، انہاں دا مقام، انہاں دا مرتبہ، انہاں دا شان، اللہ دے قرآن اور صاحب قرآن جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سچے فرمان وچوں میں تواڈی خدمت انشاءاللہ پیش کرانگا۔ اللہ کو دعا ہے اللہ میرا بیان کرنا اور ساڑھے سارے دا سننا سنانا اپنی بارگاہ دے اندر شرف قبولیت نال نواز دے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ، نام انہ دا عثمان اور کنیت ابو عبداللہ، لقب ذوالنورین، قبیلہ قریش اور اموی خاندان نال تعلق رکھ دے، اور انہاں لوگاں وچوں نے جنہاں نے اسلام دے ابتدائی دور وچ ہی آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ہاتھ بیعت کی تھی، مسلمان ہوئے اور اسلام دے ابتدائی دور دیاں مصیبتاں، پریشانیاں، تکلیفاں برداشت کیتیاں، نبی علیہ السلام دے قدم نال قدم ملا کے ہر قسم دے حالات برداشت کیتے اور اسلام تے ڈٹے رہے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا لقب ذوالنورین رکھیا گیا، او دا سبب ہے میرے اور تواڈے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں دو بیٹیاں، ایک دا نام رقیہ اور ایک دا نام ام کلثوم، یہ دو بیٹیاں میرے پیغمبر علیہ السلام نے انہاں دا نکاح ابو لہب دے بیٹیاں نل کیتا۔ جدوں میرے پیغمبر علیہ السلام نے اسلام دا اعلان فرمایا، توحید دی دعوت دیتی، تے سب تو پہلے مخالفت کرنے والیاں وچ ایک سر فہرست نام ہے تے میرے پیغمبر دے سکے چاچا ابو لہب دا نام ہے۔ انہیں نبی علیہ السلام نو معاذ اللہ آکھیا تبن لکا یا محمد صلی اللہ علیہ وسلم،
اے محمد تیرے ہاتھ ٹوٹ جان، کیا تو اس مقصد واسطے سانو جمع کیتا ہے کہ ساڈے خداواں تو سانو چھڑا کے تو اپنے خدا دا پیروکار بنانا چاہنا ہے؟ میرے پیغمبر علیہ السلام نو جدوں ابو لہب نے اے الفاظ آکھے تے میرے رب نے اپنے پیغمبر علیہ السلام دا دفاع کیتا اور فرمایا تبت یدا ابی لہب و تب، میرے محمد دے صلی اللہ علیہ وسلم دے ہتھانوں تے کچھ ہو نہیں سکدا، پر ابو لہب تیرے دوویں ہاتھ ٹوٹ گئے، تو بھی تباہ ہو گیا، تیرے اہل و عیال بھی تباہ ہو گئے، تہاڈا مال اور تہاڈی کمائی کسے کم نہیں آن والی۔ جدوں میرے پیغمبر نے قرآن دیاں اے آیتاں اور اے سورت پڑھ کے سنائی، اس ظالم نے اپنے بیٹیاں نو آکھیا کہ اگر تسی میرے بیٹے ہو تے محمد دیاں بیٹیاں نو طلاق دے دیو۔ میرے پیغمبر دیاں بیٹیاں دا نکاح ہویا، رخصتی نہیں ہوئی، طلاق ہو گئی۔ طلاق دا سبب کی ہے کہ میرے نبی نے دعوت توحید دی دیتی، اسلام دی دعوت دیتی۔ جدو حضرت عثمان رضی اللہ تعالی عنہ مسلمان ہوئے تے میرے پیغمبر علیہ السلام نے پہلا اپنی بیٹی رقیہ رضی اللہ تعالی عنہا دا نکاح حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نال کیتا، اور حضرت رقیہ رضی اللہ تعالی عنہا وفات پا گئیاں تے میرے پیغمبر نے ام کلثوم دا نکاح حضرت عثمان نال کر دیتا۔ میرے پیغمبر دے دوہرے داماد رقیہ و ام کلثوم دے خامند حضرت عثمان رضی اللہ تعالی عنہ، اور ایسے ہی مناسبت نل حضرت عثمان رضی اللہ عنہ نو ذوالنورین آکھیا جاندا ہے، دو نوراں والا، کہ میرے پیغمبر علیہ السلام دیاں دو بیٹیاں انہاں دے نکاح وچ یکے بعد دیگرے آئیاں۔ میں اتھے ایک وضاحت کر دینا چاہنا، بعض ایسے لوگ جنہ دا اسلام نال کوئی تعلق نہیں، اور میں واضح لفظ کہنا چاہنا، جیڑا میرے نبی دے صحابہ نو گالیاں دے او دا اسلام نال کوئی تعلق نہیں، ایویں تسی رواداریاں اپناندے پھر دے ہو۔ او جی کسے مسلمان نو کافر نہ آکھو، او مسلمان نو کافر نہ آکھو، پر جیڑا مسلمان ہے ہی نہیں انہوں تے کافر ہی آکھنا ہے، اور کی آکھنا ہے؟ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو گالی دین والے دا اسلام مذہب نال کوئی تعلق، گج کی آکھو کوئی تعلق۔ ابو بکر صدیق رضی اللہ عنہ نو کافر، فاسق، فاجر، معاذ اللہ کہن والے دا اسلام نال کوئی تعلق، اے مذہب ہی کافراں دا ہے، مسلمانہ دا مذہب نہیں۔ میں دسنا کی چاہنا، اے مذہب والے جیڑے صحابہ نو گالاں کر دینے نا، اے آندے نے نبی پاک دی تے بیٹی ہوئی کوئی سی جدا نام فاطمہ الزہرا سی رضی اللہ تعالی عنہا، اے دیگر بیٹیاں دا انکار کر دینے، اور انکار دا سبب بے کہ حضرت عثمان دی دشمنی وچ میرے نبی دیاں بیٹیاں دا انکار کر دینے، حضرت ابو العاص بن ربیع دی دشمنی وچ حضرت زینب دا انکار کر دینے، میرے پیغمبر دیاں 3 بیٹیاں دا انکار کر دینے، پر ہے ایڈے جاہل نے، انہاں دے وڈے اپنیاں کتاباں دے وچ لکھ کے نے کہ میرے پیغمبر دیاں 4 بیٹیاں نے، زینب پہلی بیٹی ہے، رقیہ دوسری بیٹی ہے، ام کلثوم تیسری بیٹی ہے، اور فاطمہ الزہرا چوتھی بیٹی ہے۔ اوے انہاں دے وڈے اپنیاں کتاباں وچ لکھ کے نے، اے آندے نے نہیں نہیں بیٹی میرے نبی دی ایک سی۔ اے جاہل ہی نہیں ابو جہل نے، انہاں نو اپنے مذہب دا بھی پتہ نہیں۔ حضرات
میرے پیغمبر علیہ السلام دیاں 4 بیٹیاں، پہلی دا نام حضرت زینب، دوسری دا نام حضرت رقیہ، تیسری دا نام حضرت ام کلثوم، چوتھی دا نام حضرت فاطمہ الزہرا۔ اور اے اہل تشیعیاں کتاباں دے اندر بھی موجود ہے، اہل سنت دیاں کتاباں چ بھی موجود ہے کہ آپ دیاں 4 بیٹیاں نے، میرے نبی نے درمیان والیاں 2 بیٹیاں دا نکاح یکے بعد دیگرے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے نال کیتا۔ اے اگر حضرت عثمان رضی اللہ تعالی عنہ مسلمان نہ ہوندے، اگر حضرت عثمان رضی اللہ عنہ مومن نہ ہوندے، اگر حضرت عثمان رضی اللہ عنہ میرے نبی دے وفادار نہ ہوندے، اگر حضرت عثمان رضی اللہ عنہ میرے نبی نو پیارے نہ ہوندے، اگر حضرت عثمان رضی اللہ عنہ نل میرے پیغمبر نو محبت نہ ہوندی، اگر معاذ اللہ حضرت عثمان دے دل وچ اہل بیت دا بغض ہوندا، اہل بیت میں نفرت ہوندی، تے میرے پیغمبر کدی بھی اپنیاں 2 بیٹیاں دا نکاح عثمان دے نال نہ کر دے۔ یکے بعد دیگرے حضرت عثمان دے نکاح دے اندر میرے نبی نے 2 بیٹیاں دے کے دسیا اے وے کہ عثمان نال مینوں اینا پیار ہے کہ اگر ایک بیٹی فوت ہو گئی ہے میں دوسری او دے نکاح دے اندر دے دیتی ہے۔ اور بعض روایتاں تے یہ بھی ہوندا ہے جدوں حضرت ام کلثوم فوت ہو گئیاں تے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا عثمان میریاں 2 ہی بیٹیاں جیڑیاں میں تیرے نکاح وچ دے دیتیاں، اگر اور بیٹیاں بھی ہوندیاں میں یکے بعد دیگرے تیرے نکاح وچ دیندا جاندا۔ کون حضرت عثمان رضی اللہ تعالی عنہ؟ آؤ میں انہاں دی عظمت بیان کرنا چاہنا، میں انہاں دا مرتبہ اور مقام قرآن اور حدیث وچوں بیان کرنا چاہنا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے سب تو پہلا تے سمجھو میرے رب نے قرآن وچ ہجرت کرنے والیاں دا بڑا مقام بیان کیتا ہے، بڑی فضیلت بیان کیتی ہے۔ میرے رب نے کئی جگہ تے فرمایا ہے نا، ایک مقام میں تو انہوں سنانا چاہنا۔ اللہ فرماندے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ ترجمہ بھی سماعت فرما لو کہ میں عظمت حضرت عثمان دی بیان کرنا چاہنا۔ اللہ فرماندے نے والسابقون الاولون من المہاجرین والانصار۔ جیڑیاں میں گلاں سناواں گا انہاں نو دل و دماغ میں جگہ دینا اور اس پیغام نو ہر جگہ تے پہنچان دی کوشش کرنا۔ یہ تواڈے اوتے فرض بھی ہے، تواڈے ذمہ قرض بھی ہے اس پیغام نو اگے پہنچانا۔ اور لوگ صحابہ نو گالاں کڈن وچ بجناب شرم نہیں کردے، حیا نہیں کردے، تسی صحابہ دی عظمت بیان کرن وچ شرم کیوں کھاندے ہو؟ انہاں دا مقام بیان کرن وچ حیا کیوں کردے ہو؟ اینا کو مقام بیان کرو، صحابہ دی اینی کو عظمت بیان کرو کہ دشمنان صحابہ اپنی موت آپ ہی مر جان، اور تواڈی صحابہ دی عظمت بیان کرنا اس گند نو روڑ کے لے جائے۔ سنو ذرا رب دا قرآن اعلان کر رہے ہیں۔ اللہ فرماندے نے والسابقون الاولون من المہاجرین والانصار۔ او جڑے سبقت لے جان والے نے، پہلے لوگ نے جڑے ابتدا دے اندر اسلام قبول کرنے والے نے، من المہاجرین والانصار، مہاجراں وچوں وی تے انصاریاں وچوں وی، والذین تبعوہم بإحسان،
सन ते ओ लोग जेड़े इन्हां दे पिछे पिछे इस्लाम कबूल करने वाले ने। अल्लाह ए पहले ते पिछलियां दे मुतल्लक मुहाजिरीन ते अंसार दे मुतल्लक तू की ऐलान करना चाहना है? फरमाया मैं कहना चाहना रज़ी अल्लाहु अन्हुम व रज़ू अन्हु, अल्लाह इन्हां पहलियां ते भी राजी है, रब इन्हां पिछलियां ते भी राजी है, अल्लाह इन्हां मुहाजिरां ते भी राजी है, अल्लाह इन्हां अंसारियां ते भी राजी है, और ये सारे अर्श वाले रब ते राजी ने। अल्लाह इन्हां नू कोई चीज अता करनी है, फरमाया वअद्दा लहुम जन्नातिन तजरी तहतहल अनहार। एक ते मैं इन्हां वास्ते अपनी रजा दा ऐलान कर दिता है कि मैं इन्हां सारियां ते राजी हां, ते दूजा मैं इन्हां लई ऐसी जन्नत तैयार की दी है जिहदे विच हमेशा हमेशा रहणगे, जिस जन्नत दे थल्लेओं नहरां चलदियां ने। ज़ालिकल फौज़ुल अज़ीम। फरमाया ये सब तो बड़ी कामयाबी है कि अल्लाह किसे नू आखे मैं तेरे नाल राजी हां, रब किसे नू आखे मैं तेरे ते खुश हां, मैं तेरे ते राजी हां, ये सब तो बड़ी कामयाबी है। हुण ये रब ने किन्ना नू आखिया है? साबिकूनल अव्वलून, पहले सबकत ले जाने वाले, मुहाजिरीन वल अंसार, मुहाजिर और अंसार। हुण आओ मैं दसना की चाहना, हजरत उस्मान रजी अल्लाह तआला अन्हु अस्साबिकूनल अव्वलून विचों ने, क्योंकि हाले चंद एक लोग मुसलमान होए सन ते हजरत उस्मान भी मुसलमान हो गए। इब्तदाई दौरे इस्लाम दे अंदर हजरत उस्मान मुसलमान होए, साबिकूनल अव्वलून विच भी ने। ते जिदों हिजरत दी वारी आई, लोकां ने एक हिजरत की थी, लोकां ने मदीने वल हिजरत की थी, किसी ने हबशे वल हिजरत की थी, पर कुछ लोग ऐसे सन जिन्हां नूं मेरे रब ने ये शहादत 2 मरतबा अता फरमाई। मेरे पैगंबर अलैहिस्सलाम फरमांदे ने, ए मेरे मनन वाले हो, मक्के वाले तुहानू इस्लाम दे मुताबिक जिंदगी गुजारन नहीं देंदे, मक्के वाले तुहानू जिंदा रहन वास्ते तुहानू जिंदा रखन नू तैयार नहीं, मक्के वाले तुहानू सतांदे ने। ते हबशे दा जेड़ा बादशाह है ओदे मुतल्लक पता चलिया वो बड़ा नरम इंसान है और हक गो इंसान है, हक दा साथ देने वाला है। तुसी इंज करो, हिजरत करके हबशे दे अंदर चले जाओ। ते जिदों एक काफिला तैयार होया हिजरत करने वालियां दा, इस हिजरत करने वालियां दे अंदर एक जोड़ा भी हिजरत करके जा रहा है। वो जोड़ा केड़ा है? एक मेरे पैगंबर दी बेटी रुकैया ते उन्हां दे खामंद हजरत उस्मान ने रज़ी अल्लाह तआला अन्हुमा। ये दोवें जोड़ा मियां बीवी पहली हिजरत हबशा करके हबशे दे अंदर पहुंचे। फिर एक वक्त आया ये हबशे चो वापस आ गए, लोकां ने मशहूर कर दिता कि मक्के वालियां दे नाल नबी पाक दी सुलह हो गई है। लोग वापस आ गए, हजरत उस्मान भी वापस आ गए, इन्हां दी बेटी रुकैया, इन्हां दी बीवी और मेरे पैगंबर दी बेटी रुकैया भी वापस आ गईयां। ते जिदों इत्थे मक्के विच पहुंचे पता लगा खबर झूठी है, ये ते जालिम पहले नालों भी ज्यादा मुसलमानां नूं सता रहे ने, पहले नालों भी ज्यादा मुसलमानां नूं तंग कर रहे ने। ये बर्दाश्त करते रहे, हिजरत एक कीती हबशे दे अंदर। ते फिर एक वेला आया, मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने, लोगों मदीने दी जमीन तैयार है, मदीने दे अंदर माहौल बन चुकी है, मदीने विच अंसारियां ने दावत दे दी है ते जेड़ा जाना चाहता है मदीने च हिजरत करके चला जाए। हुण ए मदीने हिजरत करके लोग जा रहे ने। इस काफले विच भी हजरत उस्मान ते मेरे पैगंबर दी बेटी हजरत उस्मान दी बीवी शामिल ने। यानी हजरत उस्मान उन्हां खुश नसीबां विचों ने जिन्ना इस्लाम वास्ते एक नहीं 2 हिजरतां कीतियां, 2 दफा वतन छड़िया, 2 दफा घर-बार छड़िया, 2 दफा बरादरी छड़ी, 2 दफा खानदान छड़िया और डबल दोहरी हिजरत हजरत उस्मान रजी अल्लाह तआला अन्हु ने की थी। ऐसे नहीं हजरत उस्मान नू आखिया गया साहिबुल हिजरतैन, ए ओ अजीम हस्ती है जिन्ना इस्लाम वास्ते 2 मरतबा हिजरत की थी। और मेरे रब ने की आखिया जेड़े सबकत ले जाने वाले मुहाजिर ते अंसार ने
رضی اللہ عنہم ورضوا عنہ، اللہ انہاں تے راضی اور رب تے راضی نے۔ پھر میں کیوں نہ کہا حضرت عثمان سابقون بھی نے، حضرت عثمان اولون بھی نے، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ مہاجرین وچوں بھی نے، ڈبل ہجرت کیتی ہے، دوہری ہجرت کیتی ہے، 2 مرتبہ ہجرت کیتی ہے۔ رب کہندا میں انہاں تے راضی ہاں، او میرے تے راضی نے۔ اللہ حضرت عثمان تے راضی ہے، حضرت عثمان عرش والے رب تے راضی نے۔ اللہ نے انہاں واسطے جنتاں تیار کیتیاں نے۔ ساڈا ایمان ہے حضرت عثمان اس ویلے رب دیاں جنتاں چ آرام فرما رہے ہیں۔ سبحان اللہ۔ کون حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ صاحب الحجرتین عثمان؟ کون عثمان؟ ذوالنورین عثمان۔ اور کون عثمان؟ میرے پاک پیغمبر علیہ السلام دے نال شیب ابی طالب دے اندر 2-2.5 سال قید کٹن والے عثمان۔ میرے پیغمبر نو کافراں نے شیب ابی طالب دے اندر محصور کر دیتا ہے، انہاں دا کھانا بند کر دیتا ہے، انہاں دا پانی بند کر دیتا ہے، انہاں واسطے کوئی بھی غلہ جاتے تھے آنا ہے پابندی لگا دیتی ہے۔ صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین کھجوراں دیاں گٹکاں چوس چوس کے گزارے کرتے ہیں۔ صحابہ تے میرے پیغمبر اللہ دے نبی کو جناب چمڑے کھا کھا کے گزارے کرتے ہیں، چمڑے پیوں پیوں کے نچوڑ نچوڑ کے قطرہ قطرہ پانی دا پی کے گزارے کرتے ہیں۔ اس تکلیف دے اندر، اس قید دے اندر حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے نال 2-2.5 سال شیب ابی طالب دے اندر قید رہے۔ اور کون حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دے دوہرے داماد عثمان۔ اور انہاں دی عظمت کی ہے، انہاں دا مقام کی ہے، انہاں دا مرتبہ کی ہے کہ میرے پیغمبر علیہ السلام نے متعدد مرتبہ مدینے دی سرزمین تے اپنی زمان نبوت تو حضرت عثمان نو جنت دی بشارت عطا فرمائی ہے۔ اور جنوں میرے نبی اپنی زبان تو جنت دی بشارت دین، جیڑا او دے ایمان تے شک کرے، جیڑا او دے اسلام تے شک کرے، جیڑا او دے جنتی ہون تے شک کرے، ایدہ مطلب ہے او دے تے شک نہیں کر رہا، میرے نبی دی زبان تے شک کر رہا۔ کیونکہ بشارت جو میرے نبی نے دیتی ہے، میرے نبی فرمان عثمان جنتی ہے۔ آج دا کوئی کالے منہ والا آکھے عثمان جنتی نہیں، ایدہ مطلب ہے وہ عثمان تے تنقید نہیں کر رہا، اور میرے نبی دی زبان تے تنقید کر رہا ہے، اور عثمان دی گستاخی نہیں کر رہا، میرے مصطفیٰ دی گستاخی کر رہا ہے۔ اس لئے میں اعلان کر کے کہنا جیڑا صحابہ دا گستاخ ہے اور رب دے نبی دا بھی گستاخ ہے، اور نبی آپ نہیں بولدا، نبی عرش والے دی وحی نال بول دینے۔ جیڑا صحابہ دا گستاخ ہے اور نبی دا بھی گستاخ ہے، جیڑا نبی دا گستاخ ہے عرش والے رب دا بھی گستاخ ہے۔ او دا اسلام نال کوئی تعلق ہو سکتا ہے؟ او دا ایمان نال کوئی تعلق ہو سکتا ہے؟ او دا مذہب ہی ہو رہے، او دا کافراں والا مذہب ہے، او دا منافقاں والا مذہب ہے، اسلام نال او دا کوئی تعلق نہیں۔ آؤ میں دسنا کی چاہنا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دی عظمت، انہاں دا مقام مرتبہ میں صحیح بخاری دا مطالعہ کیتا، صحیح مسلم دا مطالعہ کیتا، میں صحاح شتا نو بولیا، اور میں او دے وچوں کچھ موتی میرے پیغمبر دی زبان تو نکلے ہوئے جمع کر کے تواڈے واسطے لے کے آیا۔ حضرت سماعت فرما لینا، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میں صحیح بخاری کھولی، مناقب عثمان کھولے، میں قربان جاواں امام بخاری دی فقاہت تو امام بخاری رحمہ اللہ نے باب بندے ہے، باب مناقب عثمان رضی اللہ تعالی عنہ، تے اگے پتہ کی لکھ دینے ناری فرمان دینے وقال النبی صلی اللہ علیہ وسلم من یحفر بیر رومتا فلہ الجنہ فہا
فَغَفَرَهَا عُثْمَانُ وَقَالَ مَنْ جَهَّدَ جَيْشَ الْأُسْرَةِ فَلَهُ الْجَنَّةُ فَجَهَّدَهُ عثمان۔ میرے پیغمبر امام بخاری نے ایسی عبارت میں اشارہ کر دیتا ہے حضرت عثمان دی عظمت وال مقام وال مرتبے وال۔ اللہ دے نبی مدینہ المنورہ دے اندر تشریف لے آئے تے مدینے دے اندر مٹھے پانی دا ایک کوئی کھوہ ہے، او دا نام ہے بیر روما، اور او کھوہ بھی ایک یہودی دے قبضے دے اندر ہے۔ مسلمان او دے کولو پانی خرید کے پیندے نے تے اے مرضی نال پانی دیندا ہے، مہنگا پانی دیندا ہے، اے مسلماناں نو تنگ کردا ہے، پریشان کردا ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام جدو مدینے وچ آئے آپ نے ویکھیا مسلمان پانی دے ہتھوں پریشان نے، مسلمان پانی دے ہتھوں تنگ نے، تے میرے پیغمبر علیہ السلام نے ایک دن ارشاد فرمایا، مجمع صحابہ دا سارا بیٹھا ہے اور آپ فرماندے نے من یحفر بیر روما فلہ الجنہ، کون ہے جڑا بیر روما خرید کے مسلماناں لئی وقف کر دے وے میں محمد انہوں جنت دی ضمانت دینا وا۔ قاضی ضمانت دینا؟ جنت دی ضمانت۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ گئے، یہودی نال بات کی تھی، او دے نال ادھا ادھے خو دا سودا ہو گیا کہ 12,000 درہم میں تینوں دینا، 12,000 درہم دے سودا ہویا، 12,000 درہم میں تینوں دینا تے انج کر ادھا کھو مینوں دے دے۔ ادھے کھو دا مطلب ہے وے ایک دن پانی اسی لواں گے، ایک دن پانی تو اپنا فروخت کری۔ انہیں کیا جناب ٹھیک ہے میں ادھا کھو بیچن واسطے تیار ہاں۔ 12,000 درہم دا اے ادھا کھو جڑا حضرت عثمان نے خرید لیا تے آ کے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو آندے نے سونیا میں ادھا کھو خرید لیا ہے، ایک دن میری واری ہوئے گی، ایک دن یہودی دی واری ہوئے گی۔ سونیا سارے انو اعلان کر دیو جتن عثمان دی واری ہوئے جنہ مرضی پانی پر لو، بالکل کوئی خرید نہیں، کوئی قیمت نہیں، مفت دا پانی جنہ مرضی پر لو، کوئی ٹینشن پریشانی نہیں۔ میں ادھا کھو خرید کے مدینے والے واسطے امیراں غریباں سارے واسطے وقف کر دیتا ہے۔ میرے نبی فرماندے نے اللہ عثمان تے راضی ہو جا، عرش ماریا عثمان نو جنت عطا فرما۔ تے کچھ دن گزرے، کچھ مہینے گزرے تے اے یہودی نے دیکھ ہون مسلمان دی واری جدن ہوندی، حضرت عثمان دی واری جدن ہوندی، مسلمان اپنے کڑے پر لیندے، مٹکے پر لیندے، مسلمان مشکاں پر لیندے اور بھرپور طریقے نال پانی استعمال کر دے۔ یہودی دی واری والے دن آوندا ہی کوئی نہ، او دن کوئی پانی لین ہی نہ آوندا، کوئی 4 دیہاڑے لنگے تے یہودی نے ویکھیا میری تے جناب خرید ہی ختم ہو گئی ہے، میرے کول پانی خریددا ہی کوئی نہیں۔ اے آندا عثمان میں باقی دا کھو بھی بیچنا چاہنا وا۔ حضرت عثمان فرماندے نے کی قیمت لگانا ہے؟ گل بات ہوئی 8,000 درہم تے گل مک جاندی ہے، باقی دا ادھا کھو بھی میں 8,000 درہم تے بیچنا۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے مزید 8,000 درہم دیتا تے سارا کھو خرید لیا۔ 12 تے 8 کنے ہو گئے؟ 20,000 درہم۔ بولو کنے ہو گئے؟ اور میں ایک گل دساں 200 درہم ہون تے 52 تولے چاندی بندی ہے۔ کنے درہم ہون؟ 200 اچھی بولو کنے؟ 200 درہم تے 52 تولے چاندی بندی ہے تے 20,000 درہم دی کنے چاندی بنے گی کلوان دے حساب دے نال لا حساب۔ اس دور دے اندر عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے کلوان دے حساب نال چاندی دے کے کھو خریدیا اور خرید کے فرماندے نے سونیا اعلان کر دیو سارا کھو میں اہل مدینہ واسطے وقف کر دیتے ہے۔ جے کوئی مائی دے لال نے ایڈا سخی جمعیا آج کوئی آج جڑے بک بک کر دے پھر دے نے پونک دے پھر دے نے اسلام دے دشمن کوئی ہے ایڈا سخی آج دے دور دے اندر 20,000 درہم اس والے دا کلوان دے حساب نال چاندی بندی ہے تے اے دے کے کھو خرید کے اپنے ملکیت وچ نہیں رکھیا، سونیا میں اینو مدینے والے واسطے وقف فرما دیتا تے میرے نبی کی فرماندے نے فالہ الجنہ
فالہل، سارے بولو فالہل، وہ دے واسطے کی ہے، اور میرے عثمان نو میرے نبی جنت دی ضمانت دے رہے ہیں۔ جے تو عثمان دے ایمان دے شک کرنا ہے دا مطلب ہے تینوں میرے نبی دی زبان دے شک ہے، تینوں میرے نبی دی زبان دے فرمان دے شک ہے۔ جے نبی دے فرمان دے شک ہے تو پھر تو کھلم کھلا بے ایمان ہے، تیرا اسلام نہ تعلق کی ہے، تیرا ایمان نہ تعلق کی ہے۔ اور دوسرا اشارہ امام بخاری رحمہ اللہ الباری نے جڑا فرمایا ہے، فرماندے نے وَقَالَ مَنْ جَحَدَ جَيْشَ الْأُسْرَى فَلَهُ الْجَنَّةِ، حضرت عثمان دا ایک لقب بھی ہے مجہز جیش الاسرہ، ایسا لشکر جیڑا تنگ دستی دا شکار سی انہوں تیار کرنے والا حضرت عثمان، میرے پاک پیغمبر علیہ السلام نے غزوہ تبوک تے جانے اور رومیہ دے نال لڑائی ہے، دشمن کب پاور دے اندر بھی بڑا ہے، تعداد دے اندر بھی بہت زیادہ ہے، تے میرے پاک پیغمبر علیہ السلام نے اعلان فرمایا رومیہ نال جنگے، کوئی بندہ پیچھے سوائے معذورہ تو مدینے میں نہ روے، پٹے بھی جان گے جوان بھی جان گے، جڑے نو عمر جوانی نو چڑھ دے نے وہ بھی جان گے، اے سارے جان گے، کوئی مدینے دے پیچھے نہ روے، پیچھے یا معذور رہیں گے یا پھر وہ منافق جڑے منافقت کر دے نے اور منافق پیچھے رہیں گے، باقی سارے جان گے۔ میرے پیغمبر نے اعلان فرما دیتا اور نال ہی میرے نبی نے یہ بھی دس دیتا کیونکہ لشکر بہت بھاری ہے جہدے نال مقابلہ کرنا ہے، دشمن بڑا پاور والا ہے، افراد دی بھی ضرورت ہے، پیسے دی بھی ضرورت ہے، اسلحے دی بھی ضرورت ہے، چندے دی بھی ضرورت ہے۔ میرے پیغمبر نے جہاد واسطے چندے دا اعلان فرمایا، صحابہ دا مجمع مسجد نبی دے اندر لگے تے میرے پاک پیغمبر اعلان فرماندے نے کون ہے جڑا انہاں مجاہداں واسطے سواریاں دے وے؟ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو جاندے نے، آندے نے سونیا میں 100 اونٹ ساز و سامان سمیت اللہ دی راہ دے اندر وقف کرنا، خالی اونٹ نہیں، اونٹ دے ہوتے بورے بھی لدے ہون گے، انہاں میں غلہ بھی ہوئے گا، انہاں میں ضروریات زندگی دا سامان بھی ہوئے گا، میں ساز و سامان سمیت اللہ دے نبی 100 اونٹ اللہ دی راہ وچ دینا۔ میرے پیغمبر علیہ السلام نے حضرت عثمان نو جنتی بشارت دی تھی، حضرت عثمان بیٹھ جاندے نے، میرے نبی پھر اعلان کر دے نے اور غلہ چاہیے، حضرت عثمان رضی اللہ تعالیٰ نو پھر کھڑے ہو جاندے نے، فرمایا علیہ مئتا بعیر باحلاسها واکتابها، سونیا 200 مزید اونٹ دینا ساز و سامان سمیت۔ میرے نبی نے پھر جنت دی دعا فرمائی، حضرت عثمان پھر بیٹھ جاندے نے، میرے نبی پھر اعلان کر دے نے، حضرت عثمان پھر اٹھ پیندے نے، آندے نے علیہ 300 بعیر باحلاسها واکتابها، سونیا 300 اونٹ مزید دینا وا ساز و سامان سمیت اللہ دی راہ دینا۔ اور 300 تے 200 کنے ہو گئے، 500 تے 100 کنے ہو گئے، 600۔ میرے نبی نے پھر جنت دی دعا فرمائی، سونا مصطفیٰ علیہ السلام او کہندے جاندے نے، حضرت عثمان اٹھ دے جاندے نے، اونٹاں دا اعلان کر دے جاندے نے، حتیٰ کہ میں پڑھیا سیرتیاں کتاباں چ امام ترمذی رحمہ اللہ نے جامع ترمذی دے اندر بھی روایت نقل فرمائی ہے اور صحیح سند دے نال ہے کہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے اس مجمع وچ کھلو کے 900 اونٹ ساز و سامان سمیت 100 گھوڑا اللہ دے پیغمبر علیہ السلام دے سامنے اعلان کیتا، اسلام واسطے وقف فرما دیتا۔ ایک اونٹ کنے دا ہوندا ہے دسو؟ بعد نمی عید گزری ہے تو انہوں پتا ہوئے گا ریٹاں دا، ایک اونٹ کنے کو دے 2-2.5 لاکھ دا ماڑا، تے جے تگڑا ہوئے تے 4-3 3.5 4 لاکھ دا، چلو ماڑے بھی لاؤ، ہاں 2 لاکھ دا بھی لاؤ، 900 اونٹ نو 2 لاکھ نال ضرب دے، ویکھ کنے کروڑ بندے نے۔ اچھا اے ماڑا جا بھی گھوڑا لاؤ ہاں کنے کو دا ہوندا ہے؟ کو 2.5-3 لاکھ تو تھلے نہیں ہوندا، 100 گھوڑا بھی دیتا، اونٹاں تے لدیا ساز و سامان بھی دیتا،
تو میرے پاک پیغمبر علیہ السلام اپنے کرسی تو ممبر تو اٹھ پے، میں روایت پڑھے ہے آپ سیدھے کھڑے ہو گئے تے کھڑے ہو کے فرماندے نے ما ذر عثمان ما عمل بعد اليوم، آج تو بعد اگر عثمان کوئی نیکی دا کم نہ بھی کرے او پکا جنتی ہے، انہوں کوئی نقصان نہیں ہوئے گا۔ دس کوئی ایڈا بڑا صحیح ہے تو بعد کوئی جمعہ ہوئے۔ اور میرے پیغمبر فرماندے نے سواریاں بڑیاں ہو گئیاں نے، پیسے بھی چاہیے نے، پیسیاں دی بھی ضرورت ہے، تے حضرت عثمان رضی اللہ عنہ سمجھیا گل بندی ہے بھئی جنت دے سرٹیفکیٹ ملتے نے، پیچھا نہ رہ جا، دوڑے دوڑے کر گئے 1000 دینار، 1000 سارے نہیں بولے، 1000 ایک دینار 4.25 ماشا سونا، 1 دینار بولو بولو 1 دینار 4.25 ماشے سونا، 1000 دینار جا کے صاحب کر لیا جائے کنے کلو سونا بند ہے، 4.25 ماشے سونا، 1 دینار 1000 دینار دی تھیلی لے کے میرے پاک پیغمبر علیہ السلام کو لوندے نے، نبی پاک تشریف فرمانے لے آ کے میرے نبی دی چولی وچ 1000 دینار دی تھیلی لد دی تھی تے میرے نبی بڑے خوش نے، حدیث وچ آندا ہے آپ نے انج بک بھرے ہے دیناراں نال، انج چک دے نے تے تھلے سٹ دے نے، پھر بک بھر دے نے تے چک دے نے تھلے سٹ دے نے، تے آپ فرماندے نے ما ذر عثمان ما عمل بعد اليوم ما ذر عثمان ما عمل بعد اليوم، اور جنہ عثمان نے آج کر دیتا ہے آج تو بعد نیکی نام ہی کرے، یہی نیکی انہوں جنت وچ لے جان واسطے کافی ہے۔ کون حضرت عثمان رضی اللہ تعالی، آج گز گز لمیاں زبانہ کھول کے حضرت عثمان تے تنقید کی تھی جاندی ہے، حضرت عثمان نو برا بھلا کیا جاندہ ہے، اور کون حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ جنہ اسلام واسطے جان بھی دیتی ہے مال بھی دیتا ہے اور جناب ہر قسم دی قربانی اپنے اسلام واسطے دیتی ہے، ہجرت کیتی ہے، جہاد کیتا ہے، اور میرے پیغمبر علیہ السلام دے عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے کنہ کو اسلام واسطے میرے پیغمبر نے کنے کو دفعہ انہوں نے جنت دیاں بشارتاں دیتیاں نے۔ آؤ میں کو اور روایت سنانا چاہنا، حضرت ابو موسیٰ اشعری کہو رضی اللہ، اچھی آنکھو اچھی رضی اللہ ہو، رضی اللہ ہو، اور سنت والے ہو، اور سنیوں، اور اہل سنت والے ہو، اور حدیث والے ہو، اور اہل الحدیث ہو، اٹھاؤ بیدار ہو، وہ دشمنان صحابہ سریام صحابہ نو گانا کر رہے ہیں سریام۔ اور تو آنو پتہ ہے اب پیچھے 3-4 دن قبل 5 دن قبل اسلام آباد دے اندر ایک میرا دل نہیں کرتا انہوں میں انسان آکھاں، او انسان کہلوان دے لائق نہیں، ایک انسان نما درندے نے اوتھے تقریر کیتی ہے، اور تقریر بچ واضح لفظاں انہیں حضرت ابو بکر صدیق نو آکھیا کافر بھی سی، فاسق بھی سی، فاجر بھی سی، نعوذ باللہ استغفر اللہ علیہ وسلم، اور تسی خواب غفلت دا شکار ہو، تسی مدے دی نیند لے کے سو رہے ہو، صحابہ کالیاں تپرے اور انہوں کافر فاسق فاجر تک کیا جا رہے ہیں، اور تو انہوں ہوش کوئی نہیں، تسی امن پسند ہو، نا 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 کسے نو کو جاکھنا نہیں، نا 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 کسے دے متعلق لفظ نہیں بولنا، نا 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 بدم نہیں ہو جائے گی، اوے او سمن نو اکلاما جیڑا امن صحابہ دے اتے کاریاں کٹ کے آوے، جیڑا امن صحابہ نو کافر کہہ کے آوے، جیڑا امن صحابہ تے تنقید کر کے آوے، تینو امن قبول ہے، سانو قبول نہیں انشاءاللہ، اور اللہ دی رحمنہ پورے ملک دے اندر آواز اٹھی ہے، تسی بھی اٹھاؤ گے کہ نہیں؟ وہ آواز اٹھان دے ہو، ساڈا مطالبہ حکومت کرو اینا کتیانو لگام بائی جائے، جیرے صحابہ تے مندہ بولتے نے، گالیاں کرتے نے، انہوں گرفتار کیتا جائے،
پابند سلاسل کیتا جائے، قرار واقعی سزا دیتی جائے۔ اگر ایک کام نہ ہویا ملک پاکستان میں ایسی اگ پڑک جائے گی جیڑی پھر ٹھنڈی ایڈی جلدی نہیں ہون لگی۔ اس واسطے ایک جیسے عناصر نے جیڑے شر پسندی پھیلانا چاہ رہے ہیں پاکستان دے اندر، جناب آپس میں خانہ جنگی شیعہ سنی فساد کروانا چاہ رہے ہیں، اینا حکمرانہ نو اکھاں کھولنیاں چاہی دیاں نے، اینا دیاں آستینہ دے اندر جیڑے سپ موجود نے انہاں نو کڈنا چاہیے، جیڑے ہو جے کالیاں دے پیچھے اینا دی سرپرستی کر رہے ہیں، اور اے ہو جے ظالماں نو قرار واقعی سزا دیتی جانی چاہیے، اور بل پاس ہونا چاہیے کہ جیڑا صحابہ دے تنقید کرے وہ قابل معافی جرم نہیں ہونا چاہیے، انہوں جیل جانا چاہیے، سزا ملنی چاہیے۔ تسی یہ تائید کر دے ہو، سارے تسی تائید کر دے ہو، ایسا بل پاس ہونا چاہیے، صحابہ دی عزت و عظمت دا تحفظ ہونا چاہیے، اور انشاءاللہ اسی کران گے، انشاءاللہ اسی، اور سانو ساڑے ماں باپ نالو صحابہ چوکھے پیارے، سانو ساڑی برادری خاندان نالو صحابہ چوکھے عزیز نے۔ اللہ اللہ، آؤ میں دسنا کی چاہنا، حضرت ابو موسیٰ اشعری کہو رضی اللہ تعالی عنہ، ایک دن آندے نے میں نبی صلی اللہ علیہ وسلم نہ ملاقات واسطے گیا تے میرے پیغمبر علیہ السلام دے بارے پتہ لگا، یہ روایت بخاری دی سنا رہے ہیں، روایت بخاری دی 3695 نمبر حدیث ہے، میرے پیغمبر دے بارے پتہ لگا آپ فلان باغ وچ موجود نے، میں پیچھے پیچھے ٹر گیا تے باغ وچ میں گیا، میرے نبی باغ دی اندر جیڑا خوہ سے نا اس خوہ دی منڈیر دے اتے لتاں لمکا کے خوہ دے آپ منڈیر تے بیٹھے نے، گل سمجھ آ گئی جے نا، خوہ دی منڈیر خوہ دے اندر اپنی لتاں لمکا کے میرے پیغمبر بیٹھے نے، تے حضرت ابو موسیٰ اجازت لے کے دروازے تے کھلو گئے، سونیا میں دربان بن جا، فرمایا بن جا، دروازہ بندے، تھوڑی دیر گزری دروازے تے دستک ہوئی، پوچھیا کون ہے، آواز آئی ابو بکر رضی اللہ، اچھی بولو رضی اللہ، وہ جے ابو بکر معاذ اللہ کافر فاسق فاجر تے ایدو بعد اسی کسے نو مسلمان مان دے ہی نہیں۔ پوچھیا کون، ابو بکر، آکھیا جی اجازت للہ، نبی پاک کو لائے، سونیا ابو بکر آئے نے تے میرے پیغمبر کی فرماندے نے، آپ فرماندے نے ایزن لہو وبشرہ بالجنہ، اینو آن دی اجازت بھی دے دیو تے نالے جنت دی بشارت بھی سنا دیو، حضرت گندے جایا جے اینو جنت دی بشارت بھی نال۔ حضرت ابو موسیٰ نے دروازہ کھولیا، فَإِذَا ہوا ابو بکر، ویکھیا تے سامنے ابو بکر کھلوتے نے، فرمایا جناب آن دی اجازت دے تے نالے نبی پاک تو انو جنت دی بشارت دے رہے ہیں۔ حضرت ابو بکر جا کے میرے نبی دے نال کمے دی منڈیر تے لتاں لمکا کے بہ گئے تے دروازہ پھر میں بند کر دیتا، فرماندے نے تھوڑی دیر گزری پھر دستک ہوئی، پھر ایک بندہ اندر آن دی اجازت منگ رہے ہے، میں آکھیا سونیا ایک اور بندہ آ گیا ہے، آپ فرماندے نے ایزن لہو وبشرہ بالجنہ، انہوں بھی آن دیو تے نال جنت دی بشارت دے دیو، میں پھر دروازہ کھولیا، فَإِذَا عمرو، ویکھیا تے سامنے عمر کھلوتے سن، میں آکھیا جناب نبی پاک فلان دینے پہ آندے نے آ جاؤ تے نال جنت دی تواڈے واسطے بھی بشارت ہے، حضرت عمر بھی اندر چلے گئے، پھر تھوڑی دیر گزری پھر دروازے تے دستک ہوئی، سونیا ہن پھر کوئی آ گیا ہے، فرمایا ایزن لہو وبشرہ بالجنہ علا بلوا ستصیبہ، ہن جڑا آیا ابو موسیٰ اینو بھی اندر آن دی اجازت دے دے ہو تے نالے اینو آکھو تو آخری ویلے ازمایا جائیں گا، او دے تے صبر کریں گا، رب تینو بھی جنت دی بشارت دیں دے۔ فرماندے نے اینا دی واری اگلی گل بھی ہے نال کہ تینو ازمایا جائے گا تے تسی صبر کرو گے تے جنت دی تواڈے لئی بھی بشارت ہے، تے جدوں دروازہ کھولیا فرماندے نے فائزہ عثمان، سامنے عثمان نے، میں کیا جناب نبی صلی اللہ علیہ وسلم نے اجازت بھی دیتی ہے، جنت دی بشارت بھی دیتی ہے، تے نالے فرمایا تسی ازمائے جاؤ گے صبر کرو گے جنت ملے گی، تے جدو آخری ویلا آیا کئیاں آکھیا حضرت عثمان جی خلافت دا رول ہے، تسی خلافت چھڑ دیو،
تواڈی جان بچ جائے گی۔ فرمایا نہیں، مینوں نبی پاک نے فرمایا سی عثمان رب تینوں ایک قمیض پہنائے گا، لوگ اتارنا چاہیں گے تو نہ اتاری، تو آزمایا جائے گا، تو صبر کری رب جنت دے گا۔ اللہ اللہم صبرا، اللہ تو گواہ ہو جا آج عثمان صبر کر رہے ہیں، نبی دی دسی ہوئی بات ہوتے ڈٹ گیا ہے۔ اور کون عثمان؟ جنہاں نو میرے نبی نے زبان نبوت اور جنت دی بشارت عطا فرمائی ہے۔ کدرے اونٹ دیندے نے تے جنت دی بشارت مل رہی ہے، کدرے دینار دیندے نے جنت دی بشارت مل رہی ہے، کدرے کھو خریدتے نے جنت دی بشارت مل رہی ہے، کدرے میرے نبی دے دیدار واسطے جاندے نے جنت دی بشارت مل رہی ہے۔ وہ کوئی ایک باری دیتی ہے؟ اللہ اللہ۔ حضرت عثمان اندر گئے تے اس پاسے نا منڈیر تے جگہ ختم ہو گئی، حضرت عثمان سامنے بیٹھ گئے۔ دھیان کرے آجے ذرا، جاگ دے ہو نا پہ، اس پاسے جگہ ختم ہو گئی، نبی پاک بیٹھے، نال ابو بکر بیٹھے، نال حضرت عمر بیٹھے، جگہ مک گئی تے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ سامنے، تاکہ نبی پاک دا دیدار بھی ہوندا رہے، سامنے منڈیر تے جا کے اونجی خوہ وچ لتا لمکا کے تے منڈیر تے بہ گئے۔ صحابہ فرماندے نے اساں دی تعویل کی تھی کہ نبی پاک تے ابو بکر تے عمر دیاں قبراں کٹھیاں ہون گیاں، عثمان دی وکری ہوئے گی۔ اج تاریخ گواہ ہے، جتھے میرے مصطفیٰ ستے نے اوتھے ہی ابو بکر ستے نے، اوتھے ہی عمر ستے نے، اور حضرت عثمان سامنے جنت البقیع وچ ستے نے۔ کون؟ عثمان رضی اللہ تعالیٰ عنہ۔ صحابہ فرماندے نے حضرت عبداللہ ابن عمر، کہو رضی اللہ تعالیٰ عنہ۔ یہ روایت بھی صحیح بخاری دی ہے، 3697 نمبر حدیث ہے۔ حضرت عبداللہ بن عمر فرماندے نے رضی اللہ عنہما، قال كنا في زمن النبي صلی اللہ علیہ وسلم لا نادل بأبی بکر احدا ثم عمر ثم عثمان ثم نترک اصحاب النبی صلی اللہ علیہ وسلم لا نفاضل بینہم۔ حضرت عبداللہ بن عمر فرماندے نے اسی نبی پاک دے دور نبوت دے اندر، آپ دے زمانے دے اندر، اسی جدو گننے اننے سا، اسی آنے سا نبی پاک تے ابو بکر، نبی پاک تے ابو بکر تے عمر، نبی پاک تے ابو بکر تے عمر تے عثمان، اسی عثمان تک نبی پاک دے نال گننے سا۔ اے تو بعد ثم نترک اصحاب النبی صلی اللہ علیہ وسلم، اے تو بعد پھر اسی نبی پاک دے صحابہ نو چھڑ دینے سا، لا نفاضل بینہم، اسی پھر اے تو بعد کسے نو کسے دے اوتے فضیلت نہیں سا دیندے۔ یعنی صحابہ دا صحیح بخاری دی روایت، صحابہ دا عقیدہ ایسی کہ 1.5 لاکھ صحابہ دے وچوں سب تو زیادہ اگر عظمت والے نے میرے نبی دے 3 یار ابو بکر، عمر تے عثمان نے، اور انہاں تناں وچوں بھی سب تو افضل سن تے سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ۔ تسی آکھو گے حضرت علی دا نام نہیں لیا، بھائی حدیث وچ چونکہ نہیں ہے اس واسطے میں نہیں لیا، لیکن اے دا مطلب اے نہیں کہ حضرت علی دی عظمت نہیں، حضرت علی دا شان نہیں، حضرت علی دا مقام نہیں۔ سناؤ ساڈا عقیدہ ہے ساری کائنات دے لوگاں وچوں، آدم علیہ السلام تو لگ کے قیامت تک آن والیاں وچوں، سارے انساناں وچوں افضل ہے تے امت مسلم ہے۔ تہاڈا بھی عقیدہ ہے کہ نہیں؟ سارے بولو ہے کہ نہیں؟ امت مسلمہ ساریاں امتاں چو افضل ہے۔ پھر امت مسلمہ وچوں میرے پیغمبر علیہ السلام دے صحابہ سب تو افضل نے۔ پھر اونا صحابہ دے وچوں وہ 1400 جنہ درخت تھلے میرے نبی دے ہاتھے موت دی بیعت کی تھی، وہ 1400 افضل نے۔ اونا 1400 دے وچوں وہ صحابہ جنہ بدر دے میدان وچ میرے نبی دے نال مل کے کافراں دے خلاف جنگ کی تھی، اور 313 افضل نے۔ انہاں 313 وچوں میرے نبی دے او 10 صحابہ جنہاں نو آپ نے جنت دی بشارت دیتی نام لے لے کے، عشرہ مبشرہ افضل نے۔ انہاں عشرہ مبشرہ وچوں میرے نبی دے 4 خلیفہ ابو بکر، عمر، عثمان، علی، انہاں باقیاں وچوں افضل نے۔ اور انہاں 4 خلیفیاں وچوں حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ سب تو افضل نے۔
انبیاء تو بعد اگر کسی دا مقام ہے تو سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ہوتے ہیں۔ اللہ اللہ، ساڈے علی نال محبت ساڈا ایمان ہے، حضرت علی نال پیار ساڈا ایمان ہے۔ ساڈا ایمان ہے جڑا حضرت علی نال پیار نہیں کردا مسلمان، جڑا حضرت علی نال محبت نہیں کردا مسلمان، اے ساڈا ایمان ہے۔ پر اسی زیادتی نہیں کرتے، ظلم نہیں کرتے، نا انصافی نہیں کرتے، جنوں میرے نبی نے جتھے رکھے ہے اسی اتھے ہی رکھنے ہیں۔ ابو بکر نو میرے نبی نے مسلح کھڑا کیتا ہے، عمر عثمان علی نو پیچھے کھڑا کیتا ہے، اور جنوں میرا نبی اگے کھڑا کر کے اسی انہوں پیچھے کیویں کر سکنے ہیں؟ سانو اینی جرت نہیں کہ اسی نبی دے انتخاب پہ اختلاف کر سکیے۔ حضرات میں دسنا کی چاہنا، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا مقام، اونا دا مرتبہ، اونا دی شان، آؤ ذرا سنو۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابی دا مقام کنا ہے؟ اللہ دے پیغمبر علیہ السلام، اچھا تو آڑا ایمان شہید کتھے میں؟ سارا نہیں بولے۔ اللہ نے قرآن میں چاکیا ہے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولِ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ اور ایک مقام تے رب نے فرمایا ہے، فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لا تشعرون۔ رب فرماندے نے اور شہداء نو عام مردیاں کو مردہ نہ سمجھو، انہاں دا مقام بڑا ہے۔ اللہ کنہ کو مقام ہے، فرمایا جدو رب دی راہ شہید ہوندے نے انہاں دا خون دا قطرہ زمین تے باتوں کرتے ہیں، میں انہاں دے سارے گناہ بخش کے جنت دا سرٹیفکیٹ پہلا عطا کر دینا۔ اے شہداء دی عظمت ہے، شہداء دا مقام ہے۔ انجی گل ہے تے میں پڑھ رہا سا جامع ترمذی دے اندر اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک فرمان حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ بیان کرتے، جامع ترمذی 3708 نمبر حدیث ہے، فرماندے نے قال ذکر رسول اللہ صلی اللہ علیہ وسلم فتنۃ فقال یقتل ھذا فیھا مظلوما لعثمان۔ اللہ دے پیغمبر علیہ السلام نے اپنے دور نبوت دے اندر، اپنی زندگی دے اندر حضرت عثمان وال اشارہ کر کے فرمایا، آپ فرماندے نے یقتل فیہا مظلوما، ایک ویلا آئے گا اے عثمان ظلمن شہید کر دیتا جائے گا۔ اے عثمان ظلمن کی کر دیتا جائے گا؟ شہید کر دیتا جائے گا۔ اے عثمان شہید بھی ہے، اور ایدی مزید گواہی اللہ دے پاک پیغمبر علیہ السلام احد پہاڑ تے چڑھے ہیں تے اللہ دے پیغمبر علیہ السلام دے نال سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے، سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے، حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے تے احد پہاڑ تے چڑھے نے تے احد پہاڑ ہلن لگ پیندا ہے، احد پہاڑ تھر تھران لگ پیندا ہے، احد پہاڑ لرزن لگ پیندا ہے تے میرے پیغمبر علیہ السلام اپنا قدم مبارک پہاڑ دے اوتے مار دے نے تے آپ فرماندے نے اسکن احد اسکن احد اظنہ ضربہ برجلہ۔ حضرت انس رضی اللہ عنہ بیان کردے نے میرا گمان ہے، میرا خیال ہے کہ نبی پاک نے پیر اپنا زمین تے ماریا تے مار کے فرماندے نے اسکن احد احد ٹھہر جا فلیس علیک الا نبی و صدیق و شہیدان۔ اے احد ناہل، آج تیرے تے ایک اللہ دا نبی ہے، ایک ابو بکر صدیق ہے تے دو شہید نے۔ دو کون نے؟ کیڑے کیڑے؟ ایک حضرت عمر اور ایک حضرت عثمان۔ تے شہید کتھے نے؟ سارے بولو، اور شہید کتھے نے؟ جنت وچ۔ میرے پیغمبر اپنی زندگی چ خبراں دے گئے، بشارتاں دے گئے نے، احد ٹھہر جا،
آج تیرے تے ایک نبی ہے، ایک صدیق ہے، 2 شہید نے، اور یہ روایت صحیح بخاری 3699 نمبر روایت صحیح بخاری دی روایت ہے۔ او بخاری جی دے متعلق ساری امت دا اتفاق ہے، صحیح الکتب بعد کتاب اللہ الصحیح البخاری، قرآن تو بعد اگر کوئی دین سمجھن واسطے صحیح ترین کتاب ہے تو صحیح البخاری ہے، ساری امت دا اتفاق ہے۔ میرے نبی حضرت عثمان دی شہادت دی کی دے رہے ہیں؟ گواہی دے رہے ہیں۔ تو میرے عثمان تے تنقید کر کے میرے نبی دی شہادت نو جھوٹا کہہ رہا ہے، میرے نبی دی گواہی نو جھٹلا رہے ہیں ظالمہ۔ اوے ہو جے بندے نو مسلمان تسی ماندے ہو؟ میں تو نہیں ماندا۔ کون حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ؟ شرم کتنی ہے، حیا کتنی ہے۔ اور ایمان آندے نے او جی حق کھو لیا، حق مار لیا، حق مار لیا۔ اوے جیڑا بندہ میں پڑھے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ ہر جمعے ایک غلام آزاد کرتے ہوں، ہر بولو بولو ہر ایک غلام، تے غلام دی قیمت کنی کو ہوندی ہے؟ اور 200-400 روپیہ۔ اور غلام پورا انسان ہوندہ ہے، پورا بندہ ہوندہ ہے، کنی کو قیمت؟ کوئی لکھاں دے بیٹھے ہونی ہے نا۔ ہر جمعے ایک غلام اللہ دی راہ میں آزاد کرنے والا، اور جیڑا ہر جمعے ایک غلام اللہ دی راہ آزاد کرتا ہے انہوں دولت دی بھوکھے، انہوں مال دی بھوکھے کہ ہجیاں چلیاں گلاں کرتے ہو، حق مار لے، حق مار لے۔ حق کیوں ماریا؟ حق تے وہ مارے جنہوں بھوکھے، حق کو مارے جنہوں ضرورت ہے۔ اور عثمان دے آوے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے دور خلافت میں قید پہ گیا، پورا ایک قافلہ، ایک جناب اونٹھاں دا، ایک جناب گلے دا پورا قافلہ اونٹھاں دا مغوا کے مدینے دے وچ اللہ دی راہ فی سبیل اللہ تقسیم کر دیتا۔ عثمان نو کا دی پوکھے انہیں کدھا حق مارنا ہے؟ یہ حق نہیں ماریا، یہ حق رب نے دیتے، کنے دیتے؟ اور میرے مصطفیٰ تقسیم کر کے گئے نے۔ میں دسنا چاہنا اللہ دے پاک پیغمبر علیہ السلام گھر وچ موجود نے، روایت اے صحیح مسلم دی ہے جی میں سنان لگا، 2401 نمبر روایت ہے۔ اللہ دے پاک پیغمبر گھر وچ نے تے اللہ دے نبی علیہ السلام دے دروازے تے دربان موجود ہے، تے انہیں دستک دیتی، سونیا ہاں بھائی کی گل ہے؟ حضرت ابو بکر آئے نے، اما جی عائشہ رضی اللہ تعالیٰ نے فرماندیاں نے نبی پاک لیٹے نے تے لیٹن دی وجہ تو آپ دی لات دے اتوں کپڑا ہٹ گیا ہے، آپ دی ران دا کچھ حصہ ننگا ہو گیا ہے، تے میرے پیغمبر لیٹے نے، سونیا ابو بکر آئے نے، فرمایا آن دیو۔ ابو بکر آئے، سلام آکھے، آپ بیٹھے، گل بات کیتی، اٹھ کے چل گئے، تے حضرت میرے پاک پیغمبر علیہ السلام اونجی لیٹے رہے، آپ علیہ السلام دے جسم میں کوئی حرکت نہ ہوئی، اٹھ کے نہ بیٹھے، کوئی تبدیلی نہ ہوئی۔ پھر تھوڑی دیر گزری، حضرت عمر رضی اللہ عنہ آئے، دروازے تے دستک ہوئی، سونے عمر آ گئے ہیں، فرمایا آن دے ہو۔ حضرت عمر بھی آئے، گل بات کیتی تے او بھی اٹھ کے چلے، لات مبارک تو ہٹ آ رہا، تھوڑی دیر گزری، پھر دستک ہوئی، سونے عثمان آ گئے ہیں، تے میرے پیغمبر علیہ السلام اٹھ کے بیٹھ جاندے نے، اپنا کپڑا درست کر لیا، تے آپ فرماندے نے عثمان نو آن دے ہو۔ حضرت عثمان اندر آئے، گل بات کیتی، اٹھ کے چلے گئے۔ اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ، اما جی میں انہاں دی عظمت تو سارا جہان قربان کر دیا، اما جی عائشہ دے اتوں تن من تن قربان کر دیا۔ فرمان لگیاں، سونے آج ایک گل سمجھ نہیں آئی، سمجھا دے ہو۔ فرمایا عائشہ کی سمجھ نہیں آیا؟ میرے ابا جی آئے، تسی اٹھ کے نہیں بیٹھے، کپڑا اپنا درست نہیں کیتا۔ حضرت عمر آئے، تسی اٹھ کے نہیں بیٹھے، کپڑا اپنا درست نہیں کیتا۔ حضرت عثمان آئے، تسی اٹھ کے بھی بیٹھ گئے، کپڑا بھی درست کر لیا، گل سمجھ نہیں آئی۔ اللہ دے نبی اس طرح کیوں کیتا جے؟ آپ فرماندے نے عائشہ الا استحیی من رجل تستحیی منہ الملائکہ، جدے تو رب دے فرشتے حیا کرتے نے، میں محمد حیا کیوں نہ کراں؟ جدے تو اللہ دے فرشتے شرم کھاندے نے، میں شرم کیوں نہ کھاں؟
اور مسلم دی اگلی روایت 2402 نمبر وچ نبی پاک فرماندے نے انی خشیت ان اذنت له علی تلک الحال اللہ یبلغ الی فی حاجتہ، اگر میں اپنا کپڑا درست نہ کردا مینوں ڈر سی کہ عثمان اپنی گل نہ کر پاندا ہن جی واپس ٹر جاندا۔ اینے حیا والے، اینے شرم والے۔ وقت بہت زیادہ ہو گیا ہے، میں ان الفاظ تے اکتفا کرنا، ایتھو ہی انشاءاللہ گل اگے ٹوراں گا، اور اگلے جمعے حضرت عثمان رضی اللہ عنہ دی مزید عظمت اور شان دے نال نال آپ دی خلافت دیاں باتاں بھی انشاءاللہ تواڈے خدمت دے اندر گوش گزار کراں گا، اور شہادت دا تذکرہ بھی انشاءاللہ اگلے جمعے ہوئے گا بشرط زندگی اللہ مینوں تانوں کتاب و سنت عمل دی توفیق عطا فرمائے۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله۔ ایک تے تھوڑی جی وضاحت کرنا چاہنا، موسم اج خراب سی تے ساڈے پانی بھی اتنے بہت کھلوتا ہے، رستہ سارا بند پہ ہے، دعا کرو اللہ کوئی بندے دا پتر ایسا دے چھڑے جڑا ساڈا رستہ کھلا دے اور پانی اتھوں نکل جائے رستہ صاف، آمین تے کہہ چھڑو۔ تو آپ تے کچھ کرنا نہیں، دعا تے کاری چھڑو، اللہ کو بندہ کل چھڑے۔ دوجی اچھا او دی وجہ تو میں یہ سمجھیا کہ ساتھی آ رہے ہیں، چلو جڑے آ رہے ہیں وہ پہنچ جان، اس واسطے قصدن جمعہ تھوڑا جا لیٹ شروع کیتا سی تاکہ جڑے احباب آ رہے ہیں رستے دی خرابی دی وجہ تو وہ ثواب انہاں دا ضائع نہ ہو جائے، پہنچ جان، اس واسطے تھوڑا لیٹ کیتا ہے تے ختم بھی لیٹ ہویا ہے۔ انشاءاللہ اگلے جمعے اللہ خیر خیریت رکھی تے اپنے اسے وقت تے جس وقت تے 12:30 جمعہ شروع ہوندے اسے وقت تے شروع ہوئے گا، کوئی ساتھی کسی مغالطے دا شکار نہ ہو جائے۔ دوسرا سوال ہے کہ نماز تسبیح دا ٹائم دس دیو کس وقت تک پڑھی جا سکتی ہے؟ نبی پاک نے دا کوئی ٹائم مقرر نہیں کیتا، جڑے ممنوع اوقات نے نا، ممنوع اوقات سورج طلوع ہوندا، زوال دا تے سورج غروب ہوندا، اے 3 ٹائم چھڈ کے اس تو علاوہ باقی دن اور رات وچ کسی بھی وقت نماز تسبیح پڑھی جا سکتی ہے۔ ایناں دناں دے حوالے نال ایک دو مسائل سمجھ لو۔ جیڑا معاملہ ہے نا 9-10 محرم نو پٹا کٹی دا، میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لیس منا من ضرب الحدود وشق الجیوب ودعا بدعوى الجاہلیہ، جیڑا بندہ رخسار پٹے، کپڑے پھاڑے، سینہ کو بھی کرے، وال نوچے، نوحہ کرے، ماتم کرے اور جاہلیت والیاں آوازاں کڈے، لیس منا، او دا ساڈے نال کوئی تعلق، اچھی بولو ساڈے نال کوئی تعلق، یعنی وہ ساڈے وچوں کو کیڑا بندہ جیڑا رخسار پٹے، وال نوچے، سینہ کو بھی کرے، کپڑے پھاڑے اور جناب ننگی پیری پھرے، جاہلیت والے کام کرے، لیسا منا، ساڈا ادھے نال کوئی تعلق نہیں۔ نمبر 2، میرے پیغمبر علیہ السلام نے فرمایا لعن رسول اللہ صلی اللہ علیہ وسلم النائحۃ والمستمعۃ، آپ علیہ السلام نے لعنت فرمائی ہے نوحہ کرن والی تے نوحہ سنن والی ہوتے، جیڑا نوحہ کردہ ہے، وین پاندہ ہے، ماتم کردہ ہے، میرے مصطفیٰ نے او دے تے کی کیتی ہے، اچھی بولو کی کیتی ہے، تے جیڑا سندہ ہے او دے اتے بھی کی کیتی ہے، او پاویں ریڈیو تے سنے، پاویں ٹی وی تے سنے، پاویں جلوس وچ جا کے سنے، پاویں جناب کسے ہور موبائل اتے سنے، جیڑا نوحہ ماتم سندہ ہے اور جیڑا کردہ ہے انہاں دعا تے میرے پاک پیغمبر علیہ السلام نے لعنت فرمائی ہے۔ لعنت دا مطلب ہے کہ رب نے او دے تے پھٹکار پا دیتی ہے، کی پا دیتی ہے؟ اس واسطے نوحہ کرنا بھی حرام تے نوحہ سننا بھی، بولو بولو سننا بھی، کئی آندے نے جی اسی کیڑا کوئی کرنے آئی تے بس شغل آستے وینے یا اوے انہاں نو ویکھنا بھی حرام، انہاں نو سننا بھی حرام، انہاں نو جناب انہاں نال ہیلپ کرنا بھی حرام، میرے پیغمبر نے لعنت فرمائی ہے۔ 2 گلاں، تیسری گل سن لو، اللہ نے قرآن چا کہ انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل به لغیر اللہ، رب نے 4 چیزاں حرام کیتیاں نے، مردار حرام
حرام ہے، جسم وچوں نکلن والا خون حرام ہے، خنزیر حرام ہے، اور وہ چیز بھی حرام ہے جدی نسبت غیر اللہ وال ہوئے۔ وہ حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم غیر اللہ ہے نے کہ نہیں؟ ہے نے کہ نہیں؟ وہ اللہ اللہ تے اللہ تو علاوہ باقی سارے کی نے غیر اللہ۔ میرے نبی غیر اللہ نے، حضرت ابو بکر غیر اللہ نے، عمر فاروق عثمان غنی علی المرتضیٰ غیر اللہ نے، حسن و حسین غیر اللہ نے، میرے نبی دی بیٹی فاطمہ غیر اللہ نے، اور جننے بھی ولی نے سارے غیر اللہ نے، جننے بھی صحابی نے سارے غیر اللہ نے۔ اللہ فرماندے نے غیر اللہ وال نسبت کر کے جیڑا بندہ کوئی چیز ونڈ دے، تقسیم کر دے، کھلاند دے، او بھی حرام۔ بولو او بھی، سارے بولو او بھی۔ اس واسطے جنیاں سبیلاں حضرت حسین دے نام تے لگائیاں جان ساریاں حرام نے، پانچ تن پاک دے نام تے لگائیاں جان ساریاں حرام نے۔ اور لوگوں میں حق دا اعلان کر رہے ہیں، رب دی توحید دا اعلان کر رہے ہیں۔ غیر اللہ حضرت حسین ہون، حضرت حسن ہون، بی بی فاطمہ ہون، پنجتن پاک ہون، صحابہ ہون، میرے نبی دے یار ہون، یا خود آمینہ دے لال محمد الرسول اللہ ہون صلی اللہ علیہ وسلم، اللہ تو علاوہ باقی سب غیر اللہ نے۔ غیر اللہ وال نسبت کر کے کھیر پکائی جائے حرام ہے، شربت بنایا جائے حرام ہے، دودھ سوڈا حرام ہے، بریانی حرام ہے، حلوہ حرام ہے، روٹی حرام ہے، پانی حرام ہے۔ ہون جنہ مرضی کھا لیا جی، تہاڈی مرضی ہے، جنہ مرضی پی لیا جائے۔ میں مسئلہ دسنا سی دس چھڑیا، اللہ سانو سمجھ عطا فرمائے۔ تے باقی کل 9 محرم ہے تے پرسوں 10 میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا عاشورے دا روزہ جیڑا بندہ رکھ دے اللہ 1 سال دے او دے صغیرہ گناہ معاف فرما دے۔ کنے؟ کیڑا روزہ رکھ دے؟ عاشورہ آندے نے 10 محرم نو، اور اے حضرت حسین دی وجہ تو کربلا دی وجہ تو روزہ نہیں، اے میرے پیغمبر علیہ السلام مدینے آئے تے یہودیاں نو ویکھا روزہ رکھ دے سن، فرمایا تسی کیوں رکھ دے ہو؟ آکھن لگے 10 محرم نو حضرت موسیٰ علیہ السلام نو فرعون کولوں نجات ملی، اس واسطے اسی شکرانے دے طور تے روزہ رکھنے ہیں۔ فرمایا موسیٰ میرا بھرا سی، میرا چوکھا حق بندا ہے کہ میں شکرانے دے طور تے روزہ رکھاں۔ میرے نبی نے عاشورے دا 10ویں محرم دا روزہ رکھنا شروع کر دیتا۔ اوے واقعہ کربلا تے میرے نبی دی وفات تو 50 سال بعد جا کے ہو رہے ہے، اے میرے پیغمبر اپنی زندگی چ روزہ رکھنا شروع کر دیتا۔ صحابہ نو بھی رغبت دلائی 1 سال دے صغیرہ گناہ معاف ہون گے، تے صحابہ نے آکھیا آخری سال سی میرے نبی دی زندگی دا، آنا کہ سونیا آندے ہو یہودیاں دی مخالفت کرو تے یہودی بھی 10ویں دا روزہ رکھ دینے، اسی بھی رکھنے ہیں۔ فرمایا اچھا جے میں زندہ رہا تے آئندہ سال میں نامی دا رکھاں گا۔ ہن نہ تے اے آکھیا نامی دا وی رکھاں گا، نہ اے آکھیا نامی دا ہی رکھاں گا، اور میں نامی دا رکھاں گا۔ ہن اے دے اختلاف ہو گیا، بعد آندے نے 9-10 دا رکھنا چاہیے، بعد آندے نے خالی 9 دا رکھنا چاہیے۔ میرا خیال جڑی تحقیق کر کے میں جتھوں تک پہنچے ہاں، عاشورے دا روزہ چونکہ 10ویں دا ہی ہے تے او روزہ بھی رکھنے تے نال نامی دا رکھو تاکہ یہودیاں دی مخالفت ہو جائے۔ یہودی صرف 10ویں دا رکھ دینے، اسی نامی 10ویں دا رکھاں گے، نالے یہودیاں دی مخالفت ہو جائے گی، نالے انشاءاللہ 1 سال دے صغیرہ گناہ بھی بولو معاف ہو جان گے۔ یہ 9-10 محرم کل تے پرسوں آ رہے ہیں، اس دن روزہ رکھو اللہ دی رضا واسطے، اللہ صغیرہ گناہ انشاءاللہ معاف فرمائے گا۔ اللہ منو تو کتاب